ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اداس کیوں پھرتے ہو مسجدیں بلاتی ہیں. اداس کیوں پھرتے ہو مسجدیں بلاتی ہیں. آؤ اے مسلمانوں آؤ اے مسلمانوں راحتیں بلاتی ہیں. اداس کیوں پھرتے ہو مسجدیں بلاتی ہیں. مال و زر کے چکر میں رب کو بھول بیٹھے ہو. مال و زر کے چکر میں رب کو بھول بیٹھے ہو. سر کو رکھ لو سجدے میں سر کو رکھ دو سجدے میں نعمتیں بلاتی ہیں. اداس کیوں پھرتے ہو مسجدیں بلاتی ہیں. رب کی بندگی کر کے فلاح تم پاؤ گے. رب کی بندگی کر کے
فلاح تم پاؤ گے، ہر اذان میں تم کو نصرتیں بلاتی ہیں، ہر اذان میں تم کو نصرتیں بلاتی ہیں، اداس کیوں پھرتے ہو مسجدیں بلاتی ہیں۔ اور بڑا قابل غور جملہ، مسجدوں کو چھوڑا تو سب ہی چھوٹ جائے گا، مسجدوں کو چھوڑا تو سب ہی چھوٹ جائے گا، آؤ اے بندو رب کی عظمتیں بلاتی ہیں، آؤ اے مسلمانوں رب کی عظمتیں بلاتی ہیں، اداس کیوں پھرتے ہو رحمتیں بلاتی ہیں۔ حمد و ثنا دے تمام معطر و مطہر کلمات اس اللہ وحدہ لا شریک دی اکیلی تنہا ذات اعلیٰ و بالا واسطے، جس ذات نے توانوں تے مینوں اس گئے گزرے دور دے اندر پرفتن دور دے اندر نماز جمعہ پڑھن واسطے وقت دے نال آن دی توفیق عطا فرمائی، اور دعا کرو کہ میرا اللہ ساڈا سبنا دا آنا قبول فرمائے اور اج دے جمعے نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ درود و سلام پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ و بالا واسطے، بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے، اور خصوص بالخصوص دعا کرو کہ میرا اللہ جس ساڈے چو کسی دی والدہ ایک یا دوویں اگر اس دنیا فانی تو چلے گئے نے، اللہ ساڈے ماں باپ دی کامل بخشش و مغفرت فرمائے۔ اللہ ساڈے ماں باپ جتھے لیٹے نے، اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے، تے ساڈے چو جنہاں دے والدین زندہ نے، اللہ رب العالمین انہاں نو صحت و تندرستی سلامتی والی زندگی عطا فرمائے۔ حضرات زی وقار، یہ بڑی خوش نصیبی دی گل ہے کہ میرے رب ذوالجلال نے سانو نماز جمعہ پڑھنے دی توفیق عطا فرمائی۔ اج دے جمعے دا موضوع وقت دی نزاکت اور مساجد دی جڑی رونق ختم ہوئی ہے، اس چیز نو مد نظر رکھ دیا ہویا اج دے جمعے دا موضوع رکھیا ہے کہ جمعے دے اندر آن والے، جمعہ پڑھن والے اور جمعے دی اہمیت کی ہے، جمعے دے فضائل کی نے، یہ دن کیوں اس دن دے بارے اسی بار بار کہی دا یار جمعے والے دن مسجد دے اندر آؤ، مسجد دے اندر آؤ، ویلے دے نال آؤ، کہ اس انیاں گلاں کرن دی وجہ کی ہے۔ دعا کرو کہ مینوں اللہ سمجھاؤن دی توفیق عطا فرمائے تے سانوں سن سنا کے اللہ سمجھنے دی توفیق عطا فرمائے۔ حضرات زی وقار، نبی رحمت علیہ السلام جناب محمد الرسول اللہ، جاگو ذرا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات نے فرمایا، اللہ دے نبی علیہ السلام دی حدیث مبارکہ ہے کہ نبی پاک علیہ السلام نے جمعے اج دا جڑا دن ہے، اس دن دے متعلق میرے نبی پاک علیہ السلام نے کی فرمایا، آؤ ذرا سماعت فرمانا۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا، اِنَّا یوم الجمعۃ سید الایام۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کہ جڑا اِنَّا بے شک یوم الجمعۃ، یہ جڑا جمعہ دا دن ہے، سید الایام، یہ سارے دنوں دا رب نے سردار بنایا۔
اللہ نے جمعے دے دن نو جویں برادریاں دے اندر ایک بندہ وڈا ہوندا ہے ساری او دی گل مندے نے علاقے دے اندر کوئی بندہ چودھری ہوندا ہے سارے او دے کول جاندے نے اونوں چنگا سمجھدے نے اسی طرح ہفتہ اتوار پیر منگل بدھ جمعرات اے سارے دن ایک پاسے مگر اللہ نے سرداریاں اج دے دن جمعے نو عطا فرمائی یہ سردار ہے اللہ رب العالمین نے اس دن دی اہمیت رکھی ہے اج اسی سانو خیال ہی کوئی نہیں سانو اس دن دا احترام ہی کوئی نہیں اور حضرات جی وقار اللہ دے نزدیک اے دن سارے دنوں تو بڑا دن اللہ دے نبی علیہ السلام نے فرمایا آؤ ذرا غور کرنا آؤ مسلمانوں ذرا غور کرنا اللہ رب العالمین نے فرمایا ان یوم الجمعۃ سید الایام واعظمها عند اللہ واعظم عند اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اللہ دے نزدیک سارے دنوں نالوں اعلیٰ دن جمعہ دا ہے آؤ ذرا غور کریے یہ جنابے والا بکرا عید آ رہی ہے جدو جنابے والا اسی گوشت دی آتما رولنی ہے آؤ ذرا غور کرنا عید الفطر گزر گئی عید الاضحیٰ آ گئی ذرا نبی پاک علیہ السلام دے کولوں پوچھئے اللہ دے نبی دیاں حدیثاں کی دستیاں نے آج عید الفطر تے بڑا اہتمام کیتا جاندا ہے عید الاضحیٰ تے بڑا اہتمام کیتا جاندا ہے مگر میرے پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا آؤ ذرا غور کرنا اللہ دے نبی نے فرمایا من یوم الاضحیٰ و یوم الفطر اے جڑی عید الاضحیٰ ناظرہ کن کھول کے سننا اے جڑے دن اج تو مسجد دی اندر آیا ہے اس دن دیاں قدراں کی نے اے جمعے دیاں برکتاں کی نے جمعے دیاں عزتاں کی نے جمعے دیاں منزلاں کی نے جمعے دیاں اونچائیاں کی نے جمعے دا مقام کی اج تیری میری نظر دے اندر اسی جنابے والا عام روٹین دے اندر جمعہ بھی کڈ چھڈی دا ہے نا میرے آویرا میرے نبی دیاں حدیثاں تے غور کر لے اللہ دے نبی نے فرمایا کہ جمعے دا دن جنابے والا کتنا عظیم تے اعلیٰ دن ہے اللہ دے نبی نے فرمایا اللہ دے قریب اللہ دے نزدیک عید الفطر تے عید الاضحیٰ نالوں بڑا دن اللہ نے جمعے دا بڑا چھڑیا جمعے دا اسی کی کریدہ یہ جمعے دا دینے جی جمعہ پڑھنا چلو سارا دن ستے رہے جدو ویکھیا بھی ان مولوی دے ممبر تے اے جناب ممبر تو مولوی لے چلے چلو مسیتے چلیے اس جمعے دی کتنی فضیلت ہے کہ اللہ رب العالمین نے اینا دن رب نو پیارا لگا اللہ نے اس دن دے نام تو رب نے قرآن چ پوری سورت نو نازل فرما چھڑے پوری سورت کتنی عظمتاں والا دن تے اسی احترام ہی نہیں کرتے آؤ ذرا اللہ دے قرآن دے غور یہودی ہور لوگ بھی نے دن کوئی اتوار والے دن عیسائی جڑے نے وہ اتوار والے دن بڑی عبادت کر دے یہودی ہفتے والے دن انہوں نے اپنے اپنے دن منتخب کیتے کسی نے ہفتہ کر لیا کسی نے اتوار کر لیا اور ہفتے والے دن وہ عبادت کر دے نے تے صرف عبادت ہی کر دے کوئی کام اور نہیں جے کر دے صرف اللہ دی عبادت کر دے کام دوسرا سارا دن رات کام کرنا بھی حرام سمجھ دے انہی عبادت کر دے مگر میرا رب کتنا غفور الرحیم ہے اللہ نے توانو تے مینوں کنیاں آسانیاں عطا فرمائیاں نے اللہ نے کتنیاں تواڈے تے میرے نال محبتاں کیتیاں نے مگر مسلمان ایمان والا اتنا غافل اتنا ناشکر ہے کہ رب دی کسے بھی نعمت دا شکر ادا نہیں کردا اللہ دا قرآن آؤ مسلمانوں ذرا غور کرنا سورت جمعہ 28واں پارہ اللہ رب العالمین نے فرمایا یا
ايها آمنوا اذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا الى ذکر اللہ وذروا البیع. آؤ ذرا اس آیت پہ غور کریے. آؤ کاروبار کرنے والے ہو, آؤ بزنس کرنے والے ہو, آؤ ذرا اللہ دے قرآن تے غور کر لو. اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنو, اے ایمان والےو, اذا نودی للصلاۃ من یوم الجمعہ, اے ایمان والےو جدو تانوں نماز واسطے بلایا جائے, جدو جناب والا اذان ہو جائے, جدو جناب جمعے دی پہلی اذان ہو جائے, اللہ جی کی کرنا ہے, فرمایا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع. فرمایا جدو اذان ہو جائے تسی نماز واسطے جمعے دے دن اللہ دے ذکر دے ول دوڑ کے آ جاؤ. اپنیاں کماں کاراں نو چھڈ دیو, اپنیاں دکاناں نو بند کر دیو, اپنیاں مکاناں دے اندروں نکل آؤ, اپنے کاروباراں نو ٹھپ کر دیو. آؤ ذرا غور کرنا اللہ نے کتنی وعید فرمائی ہے. فرمایا کہ جدو جمعے دا دن آ جائے, اذان ہو جائے, جدو اذان ہو جائے ادو جناب مسجد دی اندر آ جاؤ, دوڑ کے آ جاؤ. فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون. فرمایا اگر تانوں کوئی عقل ہے نا, اگر تسی کچھ جان دے ہو, اگر تسی بہتر بننا چاہتے ہو, بہتر چاہتے ہو, تے سارا کچھ چھڑ کے اللہ دے ول آ جاؤ. سارا کچھ چھڑ دے ہو, پرواہ نہیں کسے گل دی کرنی, پریشانی نہیں لانی. کیوں؟ کیونکہ ہر چیز دا مالک صرف میرا اللہ ہے. مشکل نو آسانی سے تبدیل کرنے والا میرا اللہ ہے. اور حضرات جی وقار ساڈے معاشرے دا ماحول کی, ساڈا معاشرہ کی, اسی جمعے دی اذان ہوئی, دو بندے اگر دکان تے بیٹھے نے تے کی کرنا, ایک بندے نو کہنا کہ تم بہ تے میں جمعہ پڑھے آواں. تے اللہ کی فرماؤندے نے کہ جدوں اذان ہو جائے جمعے دی تسی سارا کچھ چھڑ دینا. ایک بندہ دکان تے نہیں بیٹھ رہن دینا, ایک بندے نو اے نہیں کہنا تو کھلو پہلو میں پڑھے ہوں پھر تجھے کتے لب کی تے تو پڑھے آئی. اللہ رب العالمین نے فرمایا جدو جمعے دی اذان ہو جائے تے سارا کچھ چھڑ دینا تے دوڑ کے مسجد دے اندر آ جانا. حضرات جی وقار اے اسی کیڑے رب دے نال بھی دھوکے بازی ہیں, اللہ دے نال بھی فراڈ کردے ہیں, اللہ دے نال بھی دو نمبریاں کردے ہیں. جمعے والے دن دا ادب کرنا ہے, احترام کرنا ہے. جمعے والے دن عام روٹین چ جویں ساڈے معاملات نے ایویں نہیں ٹوری رکھنے. غسل کرنا ہے, صبح اٹھو, نبی پاک علیہ الصلوۃ والسلام سورۃ کہف پڑھیا کردے سن. اسی جڑے مسجد دے اندر بیٹھے ہیں ذرا غور کرو, اپنے اندر جھاتی مارو. ہاں سانو پیدا کرنے والا کون ہے, رزق دیاں فروانیاں دین والا کون ہے, سارے انتظام کرنے والا کون ہے. اسی رب دی کتنی ماننے. اج ایک پیو دے 3-4 پتر ہون نا تے گل نہ مندے ہون تے پیو بے دخل کر دیندا ہے, جا دوڑ جا تو میرے اللہ فارغ ہے, میں تینوں اخباراں چڑھا دینا. او یار میرا رب کڈا غفور الرحیم ہے. اسی نا فرمانیاں بھی کیتی جانے ہیں. کدی نے کہا میری زمین تو نکل جا, کدی کیا کسے نے, کدی رب نے کسے نو کہا ہوئے میں تو میری گل نہ منی میں تیرے ساہ روک دینے. یار تو پھر بھی رب نال دھوکے بازیاں کر, اللہ دے نال فراڈ کری جانا. حضرات جی وقارہ جس گل تے غور کرو کہ اللہ رب العالمین نے ایک قیمتی دن جڑا سانو عطا فرمایا ہے نا, اس قیمتی دن دا احترام کرو. جمعے والے دن غسل کرو, خوشبو لگاؤ, مسواک کرو, اچھے کپڑے. اگر اللہ رب العالمین نے تانوں خزانہ دیتا ہے سونے کپڑے پا کے آؤ. اے نہیں جناب عام روٹین چ دکان کھولی, ادھروں اذاناں ہوئیاں ویکھیا بھی ہن مولوی جناب مسلے تے چڑھ لگا, چلو پاؤ جُتی تے جا کے مولوی دے متھے لگو, 2 رکعتاں پڑھو تے گھر نوں آ جاؤ. اے کوئی نہیں جے جمعہ.
ਇਹ ਜੁਮਾ ਨਹੀਂ, ਇਹ ਰੱਬ ਨਾਲ ਧੋਖੇ ਬਾਜ਼ੀਆਂ ਨੇ, ਇਹ ਫਰਾਡ ਹੈ। ਫਿਰ ਅਗਰ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਅਸੀਂ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆ ਹੀ ਜਾਣਾ, ਠੋਡੀ ਥੱਲੇ ਹੱਥ ਰੱਖ ਲੈਣਾ, ਅੱਖਾਂ ਮੀਟ ਲੈਣੀਆਂ ਨੇ, ਤੇ ਜੇ ਮੌਲਵੀ ਕਵੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹੇ ਅਸੀਂ ਆਪਣੀ ਲਗਨ ਮਗਨ ਦੇ ਅੰਦਰ ਲੱਗੇ ਆ। ਇਹ ਜੁਮੇ ਦਾ ਇਹਤਰਾਮ ਹੈ ਯਾਰ। ਅਸੀਂ ਕੀ ਲੈਣ ਆਏ ਆ, ਕਿਹਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਬੈਠੇ ਆ। ਅੱਜ ਕੋਈ ਵਜ਼ੀਰੇ ਆਜ਼ਮ ਵਜ਼ੀਰੇ ਆਲਾ ਕੋਲ ਜਾ ਕੇ ਬਵੇ ਨਾ ਤੇ ਉੱਚੀ ਸਾਹ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਕਿ ਜਨਾਬ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾਣ। ਉਹ ਤੂੰ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਬਹਿ ਕੇ ਜਿਹੜਾ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਰੱਬ ਹੈ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇੰਤਜ਼ਾਮ ਚਲਾਉਣ ਵਾਲਾ, ਉਹਦੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਆ ਕੇ ਕਦੀ ਇੱਕ ਲੱਤ ਚੁੱਕ ਲਈ, ਕਦੀ ਦੂਜੀ ਲੰਮੇ ਪਾ ਲਈ, ਕਦੀ ਢੋਣ ਲਾ ਲਈ, ਕਦੀ ਜਨਾਬ ਅੰਗੜਾਈ ਲੈ ਲਈ। ਐਂ ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਨਹੀਂ ਮਸੀਤੇ ਬੈਂਦਾ ਵੀ ਰੱਬ ਨੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਤੁਹਾਡਾ ਕਰਜ਼ਾ ਦੇਣਾ। ਓਏ ਇਹ ਜਿਹੜਾ ਜੁਮਾ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਨ ਆਏ ਜੇ ਨਾ, ਨਹਾਉਣਾ ਤੁਸੀਂ, ਮੈਲ ਲੈਣੀ ਤੁਹਾਡੀ, ਕੱਪੜੇ ਪਾਉਣੇ ਤੁਸੀਂ, ਸੋਹਣੇ ਹੋਣਾ ਤੁਸੀਂ, ਖੁਸ਼ਬੂ ਲਾਉਣੀ ਤੁਸੀਂ। ਰੱਬ ਨੂੰ ਕੀ ਦਿੱਤਾ ਜੇ? ਹਾਂਜੀ ਰੱਬ ਨੂੰ ਕੀ ਦਿੱਤਾ ਜੇ? ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਸਿਰਫ ਇੰਨਾ ਚਾਹੁੰਦੀ ਓ ਮੇਰੇ ਆ ਬੰਦਿਆ, ਤੂੰ ਮੇਰੀਆਂ ਸਿਰਫ ਗੱਲਾਂ ਹੀ ਮੰਨ, ਫਾਇਦੇ ਤੇਰੇ ਹੀ ਨੇ। ਖੁਸ਼ਬੂ ਤੂੰ ਲਾਉਣੀ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਲੱਗਣੀ, ਕੱਪੜੇ ਤੂੰ ਪਾਉਣੇ ਮੈਂ ਨਹੀਂ ਪਾਉਣੇ, ਮਸਵਾਕ ਤੂੰ ਕਰਨੀ, ਦੰਦ ਤੇਰੇ ਸਾਫ਼ ਹੋਣੇ ਆ। ਮੈਨੂੰ ਸਿਰਫ ਔਰ ਸਿਰਫ ਇੰਨੀ ਗੱਲ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਤੂੰ ਇਖਲਾਸ ਤੇ ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ ਤਿਆਰ ਹੋ ਕੇ ਮੇਰੀ ਬਾਰਗਾਹ 'ਚ ਆ। ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਮੰਗਣ ਵਾਲਾ ਬਣ ਜਾ, ਮੈਂ ਰੱਬ ਤੈਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾ ਛੱਡਾਂ। ਮਗਰ ਅਸੀਂ ਜੁਮੇ ਵਾਲੇ ਦਿਨ ਵੀ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਇੰਨਾ ਜਨਾਬ ਮਜਬੂਰ ਕਰਕੇ ਮਸੀਤੇ ਲੈ ਕੇ ਜਾਈਦਾ ਨਾ ਮੇਰੇ ਵੀ। ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗਣ ਵਾਲਾ ਦਿਨ, ਇਹ ਦੋਵਾਂ ਈਦਾਂ ਨਾਲੋਂ ਈਦ ਉਲ ਫਿਤਰ ਔਰ ਈਦ ਉਲ ਅਜ਼ਹਾ ਨਾਲੋਂ ਵੀ ਆਲਾ ਦੇਣੇ। ਇਸ ਦਿਨ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰ ਲੋ, ਖੁਦਾ ਦਾ ਇਹਤਰਾਮ ਕਰ ਲੋ। ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ, आओ जरा मुसलमानों गौर कर दे जाना, अल्लाह दे कुरान दा दूसरा मुकाम अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया फ़ाइज़ा क़ुदियतिस सलातु फंतशिरू फिल अर्दि वब्तगू मिन फ़ज़लिल्लाह वज़कुरुल्लाह कसीरन लअल्लकुम तुफ़्लिहून। वेखो ना अल्लाह दा प्यार, अल्लाह रब्बुल आलमीन तुहाडे ते मेरे नाल किन्ना प्यार करने वाले, अल्लाह रब्बुल आलमीन किन्नियां मुहब्बतां करने वाले। अल्लाह रब्बुल आलमीन ने तुहाडे ते मेरे नाल मुहब्बतां कीतियां। पहलियां कौमां जनाब जिस दिन इबादत करने वालियां कम नहीं करदियां, हराम कीता जांदा, कम करना हराम समझदियां, सारा दिन भी इबादतां, सारी रात भी इबादतां। मगर मेरे रब्बुल आलमीन ने तुहाडे ते मेरे नाल किन्ना प्यार कीता, अल्लाह ने तुहाडे ते मेरे नाल किन्नियां मुहब्बतां कीतियां। ओ मुसलमानों जरा गैरत कर लो, अपनी गैरत दियां अखां खोल, अपने दिल नूं जंजोड़, जरा दिल दियां अखां नूं खोल के अल्लाह वल ध्यान कर लाए। ये जनाब दुनिया सदा रहन वाली नहीं, ये जड़ा मालो ज़र कमाई जा रहे हैं, माल तेरे कोलों सदा रहन वाला नहीं। ये तेरियां जवानियां एक दिन दुनिया तो जानियां, ये तेरियां कोठियां कारां बंगले यारियां दोस्तियां दुनिया ते रह जानियां। अल्लाह दे कुरान वल आजा कदी ये भी सोचिया कर कि इन्ना माल कमाई जाना है, कमाई जाना है, रात नूं करोड़ां दे हिसाब करदा है, रात नूं लखां दे हिसाब करदा है। कदी ये भी सोचिया कर, कदी रात नूं जदों जनाब अपने बिस्तर ते लेटदा है अपने जिस्म ते गौर करया कर, जिन्ना कदमां ते चलदा है उन्हां कदमां ते गौर करया कर, जिन्ना हत्थां दे नाल काम करदा है उन्हां हत्थां ते नजर मारिया कर, अपनियां सावां दियां लड़ियां ते नजर मारिया कर कि तू सारे कम्मां दा हिसाब कर लिया, नौकरां दा हिसाब कर दिता, अपने बच्ची बच्चियां दा हिसाब कर दिता, अपने कारोबार दा हिसाब कर दिता। कदी अपने आप दा भी हिसाब लाया कर कि सारा दिन माल ते बड़ा कमा ले, बड़े बड़े नोट कमा ले, माल ते कमा ले, अमाल भी कमाए ने कि नहीं, और नेकियां भी कमाइयां ने कि नहीं। ये जेड़ा जनाब पैसा तू बैंक दे अंदर जमा पिया करदा है, ये जेड़ियां कारां लै लईयां, ये जेड़े बंगले लै ले, ये ते तेरे काम आउणे दुनिया दे उत्ते, ये जनाब अगे जाके काम नहीं आउणे। अगर तू चाहना है ईमान वाला बन जाए, अगर तू चाहना है अल्लाह दा पसंदीदा बन जाए, अल्लाह दे कुरान ते गौर कर ले। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया फ़ाइज़ा क़ुज़ियतिस सलातु
فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ اللہ رب العالمین نے فرمایا پھر جدو تسی نماز جمعہ پڑھ لو، پھر جدو تسی ہاں جی پھر تسی جدو نماز جمعہ پڑھ لو، نماز جمعہ پڑھ لو، پھر سننا ذرا کہ پھر جدو تسی نماز جمعہ پڑھ لو فانتشروا فی الارض وابتغوا، پھر تسی جناب زمین تے پھیل جاؤ، اپنیاں فیکٹریاں دے اندر چلے جاؤ۔ اس گل تے اگر کوئی کاروباری بیٹھا ہے، اگر کوئی دکاندار بیٹھا ہے، اگر کوئی بزنس مین بیٹھا ہے تے ذرا گل تے غور کری۔ اج دا کاروباری بندہ کہندا ہے جناب میں کاروبار بھی کردا، کروڑاں روپے لا لے بچدا کچھ نہیں۔ ایدی وجہ کی ہے؟ ذرا وجہ اللہ نے اس آیت دی اندر بیان فرمائی ہے۔ جیڑیاں دکاناں جمعے دے ویلے کھلیاں رہندیاں نے، جیڑا کاروبار جمعے دے ویلے کھلا رہندا ہے، اس کاروبار دے اندر اللہ دی رحمت نہیں بلکہ اللہ دی لعنت آ جاندی ہے۔ او دے اتے اللہ دا فضل نہیں ہوندا، او دے اتے اللہ دی رحمت نہیں ہوندی۔ اللہ دا قرآن اللہ رب العالمین نے فرمایا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ۔ اگر اللہ دا فضل حاصل کرنا چاہنا ہے، اے جڑے میرے ویر دکاناں والے بیٹھے نے، اے جناب اذان ہوئی گاہک آیا پھر بہ جاندا ہے کہ ہور کوئی گاہک آ جائے نہ میرے ویرا، اے جڑا گاہک جمعے دے ٹائم تیری دکان نو کھلا کے رکھ دے، او گاہک تینوں پیسے تے دے جاندا ہے پر اللہ دی نافرمانی دا حقدار بھی کر جاندا ہے۔ او اللہ دی نافرمانی ہے، او تو رب دے نال مقابلہ کرنا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا من فضل اللہ، اگر تسی میرا فضل چاہتے ہو، میری رحمت چاہتے ہو تے جدو جمعے دا ویلا ہونا ہے نا ادو دکان بند کر دینی ہے۔ اگر تیری دکان جمعے دے خطبے دے دوران کھلی رہی، پیو اٹھیا پتر نو با دیتا، وڈا اٹھیا نکے بھرا نو با دیتا، اللہ فرماؤندے نے پھر میرا فضل تے میری رحمت پھر پوری جدو رب دے نال مقابلے کریے تے پھر پوریاں نہیں پیندیاں۔ اگر تسی اللہ دا فضل چاہتے ہو، رب دی رحمت چاہتے ہو، اے دل دیاں تختیاں تے لکھ لو، ادھروں جمعے دی اذان ہوئے، کاروبار بند، دکان بند، بزنس بند، سارا کچھ بند کر دے، اللہ دی رضا واسطے تو کرے گا، جدو تو جا کر کے کھولیں گا اللہ دا فضل بھی آئے گا، رب دی رحمت بھی آئے گی، پھر آئے گی۔ اللہ دے قرآن نے گل دسی ہے تے جیڑا منن والا نہیں نا او دا بیڑا غرق ہی ہونا۔ جیڑی دکان جمعے دے ٹائم کھلی رہ گئی او دا بیڑا غرق ہے، او تباہی ہے۔ اللہ دے نال جنگ کرن والا کدی بھی کامیاب ہویا؟ رب نال جنگ کرن والا کدی کامیاب نہیں ہوندا۔ اللہ دا قرآن اللہ رب العالمین نے فرمایا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اللہ دا قرآن اللہ رب العالمین چاہتے ہیں اگر کامیابی چاہنا ہے، اگر دکانداری نو چمکانا چاہنا ہے، اگر کاروبار نو چمکانا چاہنا ہے، اللہ جی کی کریے؟ اللہ رب العالمین نے فرمایا جدو جمعے دی اذان ہو جائے ادو دکان نو بند کرنا تیرا کام ہے۔ جدو جمعے دی اذان ہوئے جمعے واسطے آ جا، اپنی دکانداری بند کر دے، اپنا کاروبار بند کر دے۔ فرمایا وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ جدو تو جا کر کے دوبارہ دکان کھولے گا، کامیابیاں دین والا میں اللہ، میں رب تینوں کامیابیاں عطا فرماواں گا۔ میں اللہ، تو میری حمد و ثنا بیان کر، تو مینوں راضی کر، تو میری بارگاہ چا جا، تو سارا کچھ چھڑ دے۔ جدو تو میری حمد و ثنا بیان کر کے جائیں گا، میرے کول آئے گا، میری بارگاہ چو منگن والا بن جائیں گا، میں رب تینوں عطا فرما چھڑا گا۔ تے شاعر نے کتنی سونی عکاسی کی تھی کہ حمد و ثنا ہووے ہونٹاں تے صدا ہووے، ہونٹاں تے صدا ہووے،
حمد و ثنا ہووے منگیے رب کولوں قبول دعا ہووے حمد و ثنا ہووے ہونٹاں تے صدا ہووے منگیے رب کولوں قبول دعا ہووے دل بھی صاف ہووے بیت اللہ دا طواف ہووے دل بھی صاف ہووے بیت اللہ دا طواف ہووے ہر گناہ معاف ہووے راضی خدا ہووے حمد و ثنا ہووے ہونٹاں تے صدا ہووے منگیے رب کولوں منظور دعا ہووے مدینے دی گلی ہووے قسمت پھلی ہووے مدینے دی گلی ہووے قسمت پھلی ہووے ریاض الجنہ وچ آخری سا ہووے ریاض الجنہ وچ آخری سا ہووے حمد و ثنا ہووے ہونٹاں تے صدا ہووے منگیے رب کولوں منظور دعا ہووے اور سجدہ تلاوت وی تبلیغ تے سخاوت وی سجدہ تلاوت وی تبلیغ تے سخاوت وی عمل جیڑا بھی کریے رب دی رضا ہووے حمد و ثنا ہووے ہونٹاں تے صدا ہووے منگیے رب کولوں قبول دعا ہووے اور دعائیہ کلمات عاجز مسکین لئی عاجز مسکین لئی دکھی تے غمگین لئی عاجز مسکین لئی دکھی تے غمگین لئی فضل تے رحمت مولا کرم دی نگاہ ہووے عاجز مسکین لئی دکھی تے غمگین لئی فضل تے رحمت مولا کرم دی نگاہ ہووے اور کتھوں چلے ساجدہ کتھے آکے کھلو گئے ککھاں وچ رل کے تے لکھاں دے ہو گئے مولا اسی ککھ بھی نہیں مولا اسی ککھ بھی نہیں تیری جے نظر نہیں مولا اسی ککھ بھی نہیں جے تیری نظر نہیں حمد و ثنا ہووے ہونٹاں تے صدا ہووے منگیے رب کولوں منظور دعا ہووے دکان تے چلا جا کاروبار دے اندر چلا جا اللہ دی قسم رب دی رحمت اودو وسے گی جدو رب دا ذکر اذکار کرانگی آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا اللہ رب العالمین نے فرمایا اگر میرا فضل چاہنا ہے اگر میری رحمت چاہنا ہے اگر تو چاہنا ہے تیرا کاروبار چلے تے پھر جنابے والا جدو جمعے دی اذان ہو جائے اپنے کاروبار نو بند کر دے اپنے جنابے والا کاروبار نو چھڑ دے اج ساڈا ماحول کیے نا ادھروں جنابے والا جمعے دی جدوں جناب جماعت کھڑی ہون والی ہوندی ہے بندہ ایک باروں ہوندا ہے آ کر کے نالے تے جناب جمعے دی احترام نو پامال کردا ہے جمعے دی عزت نو پامال کردا ہے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا پھلانگ کے نہیں جانا کسے دے موڑیاں نو نہیں ٹپنا اسی جناب بندہ چلدا ہے نماز جمعہ دی اذان دا جماعت دا ویلا ہے بندہ چلدا ہے پیچھوں سارے تو بعد دی اندر رون والا سارے انو پھلانگ کے جناب اگے چلا جاندا ہے میرے نبی نے اس بات تو منع فرمایا اسی جناب جیڑی گل کرنا
ہوئے اسی کر دے کیاں آدرا دیکھنا میرے آویرہ تیرا میرا ماحول کیے نا ساڑھے ذہن دی اندر جمعے دی اندر بیٹھیاں کو گل آ جائے اسی نال دنوں کونی ماری دی انہوں بڑا پنجویں نمبر تے بندہ بیٹھا یار حیا کرنا میرے آویرہ تو اللہ دی بارگاہ دی اندر بیٹھ کے اے تینوں دنیا داری دیاں گلاں چیتا آ جان تو دنیا داری دیاں گلاں مسجد دی اندر بیٹھ کر کے جمعے دی اندر جنابے والا شروع کر دینا ہے نا میرے آویرہ جدوں اللہ دی بارگاہ چاہ جائے اللہ دی بارگاہ چ آج زین کو ساری نال بیٹھیا کر اپنے سر نو جو کہا کر کے بیٹھیا کر میرے پیغمبر کائنات نے فرمایا کہ جمعے والے دن جیڑا اللہ دی بارگاہ دی اندر آن والا جدو اللہ دے کلو کوئی سوال کر دائے میرا اللہ اپنے بندے دے سوال دا جواب دیں دے نے میرا اللہ اپنے بندے دے سوال دا جواب بھی دیں دے نے تے منگن والا جو منگ دائے میرا رب عطا بھی فرماؤں دے نے عطا بھی فرماؤں دے نے جنابے والا چنگا پڑا بندہ صحت مند ہوندا ہے نماز جمعہ پڑھن واسطے تیار نہیں ہوندا آؤ ذرا میرے نبی دی حدیث سماعت فرماؤنا کہ جمعے واسطے اجازت کنوں ہے کیڑا بندہ جمعہ نہیں پڑھ سکدا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا الجمعۃ حق واجب علی کل مسلم آؤ ذرا مسلمانوں جڑا بندہ تندرست ہے نا جنہوں اللہ نے صحت بھی دیتی ہے نا اس بندے تے جمعہ پڑھنا مسلمانوں فرض واجب ہے نا جڑا بندہ تندرست بھی ہے جمعے واسطے نہیں ہوندا او بندہ اللہ دی لعنت دا مستحق ہے نا او بندہ اللہ دے نال جنگ دا اعلان پیا کر دے اگے اللہ رب العالمین دے نبی نے کی فرمایا فی جماعت الا علی اربعۃ عبد مملوک او امرأت او سبی او مریض اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جمعہ تمام مسلمانوں پر جماعت میں فرض ہے ذرا غور کرے آجے مگر فرمایا جڑا غلام ہے نا عورت ہے نا بچہ تے مریض تے بیمار ہے نا اینا واسطے اجازتاں نے ذرا میرے آمیرہ غور کر آج اگر اللہ نے تینوں تے مینوں تندرستیاں دتیاں نے اللہ نے اگر تینوں تے مینوں صحتاں دتیاں نے اپنی ذرا غیرت نو جگاؤ مسلمانہ کیوں اپنے آپ نو جنابے والا اللہ دے نال مقابلے پیا کر دائیں کیوں اللہ دی ناراضگی نو مول پیا لینا ہے آج جڑے تو تویز تاگے تے بابیاں کول مولویاں کول اے سود تے لے کے کاروبار کر دائیں اے وظیفہ ذہن دی اندر رکھ لے جیڑا کاروبار جمعے دی خطبے دے دوران کھلا روے جیڑا جناب جیڑی دکان جمعے دے دوران کھلی روے اس جمعے دے جنابے والا دکان دے اندر کاروبار دے اندر برکت ہو سکتی نہیں ہو سکتی کہن والا میں نہیں کہن والا میری جماعت دا امیر نہیں کہن والا رب کبریاء نا اگر تو چاہنا ہے کاروبار دے اندر برکتاں آ جان کاروبار دے اندر جناب اللہ دیاں رحمتاں آ جان جدوں جمعے دی پہلی اذان ہوئے تے دوڑ کے آنا کتھے آ ہاں جی نہیں دل کردا کتھے ہونا ہے اللہ دے گھر مسجد دے اندر کاروبار بند کر دے شٹر ڈاؤن کر دے رزق دے ٹھیکے کسے دنیا دار کو نہیں رزق دیاں ٹھیکے داریاں میرے رب العالمین دے کول نے تو اس گل تو ڈردا ہے کہ یار میرے کاروبار چ گھاٹا پے گا نا اور یقین کر جیڑا دنیا تے رب نال دھوکھے بازیاں کردا ہے دنیا تے رہ کے انہیں جناب اللہ نال فراڈ کیتا رب نال جنگ کیتی حضرات جی وقار اج تو دنیا تے کریں گا تے رب دی ذات کچھ بندے ایسے ہونگے جی قیامت والے دن جدو اٹھائے جان گے تے انے ہونگے کی ہونگے دعا کرو اللہ سانو ساڈا شمار انہاں تو دور کر دے آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا سورت طٰہٰ آیت نمبر 124 اللہ رب العالمین نے فرمایا جڑا جناب جمعے دے دوران دکانہ کھلیاں رکھن والا جن نے قرآن دیاں آیتاں نو جھٹلا دیتا آ گل ذرا میرے ویرو ذرا ذہن نشین کر لینا اپنے دل دیاں تختیاں تے لکھ لینا اگر تو ایمان والا بننا چاہنا ہے جڑا جنابے والا جمعے دی اندر لیٹ آن والا جڑا جمعے نو جناب بلا وجہ ترک کرن والا ہے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جنہیں
ایک جمعہ چھڑیا کنے جمعے ایک جمعہ چھڑیا اللہ نے او دے دل دی اتے ایک اللہ نقطہ لا دیندے نے جدو بندہ دوسرا جمعہ چھڑ دائے اے نقطے دی سیائی بدی جاندی ہے جدو تیجا جمعہ چھڑیا چوتھا پنجواں چھڑ دا جاندہ ہے اے جناب سیائی پھیل دی جاندی ہے انی پھیل جاندی ہے جڑے اسی بیٹھے آنا اسی مولویاں کولا کے شکوے کر دیا مولوی صاحب میرا نماز دی اندر دل نہیں لگدا مولوی صاحب میں نو جمعے دی اندر نیندر آ جاندی ہے نا مولوی صاحب جدو میں جمعے دی اندر بینا میرا بین نو دل نہیں کردا او ویرا جدو تو لگاتار شیطان نال یاریاں لا لیاں جدو لگاتار تو شیطان نال محبتاں پا لیاں لگاتار شیطان نال محبتاں کر لیاں تیرا دل زنگ لودا ہو گیا اینو ہن ریگ مار ایمان والا مار ایمان والا ریگ مار فجر دی نماز ایمان والا ریگ مار ظہر دی نماز او خدا را میرے ابیراج فجر دا ویلا ہے نا اے گرمیاں دیاں راتاں نے جی مینوں جاگ نہیں ہوندی او میرے ابیرا اے گل نہ کریا کر کہ مینوں جاگ نہیں ہوندی اے نہ ہوے تو پکا ہی سو جائے اے تینوں جناب فجر پڑھن دا موقع ہی نہ ملے آ جڑے اسی اج مسجد دی اندر آ کر کے بیٹھے ہیں میرے ابیرا کئی تیرے عزیز رشتہ دار اے جناب رات ستے تے کہندے نے سویرے اکھ نہیں کھلی رات ستا سویرے اٹھیا ہی نہیں اے نہ ہوے کہ کتے اے معاملہ تیرے تے میرے نال نہ بن جائے اسی رات نو سوئیے تے سویر نو جناب اکھ ہی نہ کھلے اے اللہ دی اگے دعا کریا کر اللہ سونیا اگر زندگی عطا فرمائی تے نمازاں پڑھن دی توفیق عطا فرما سارے آمین کہہ دیو جاگو جاگو میرے ویرو جڑا بندہ مسجد دی اندر آ کے بھی سو گیا اے سمجھ لے او بندے دیاں اکھاں نہیں بند ہوئیاں او دی قسمت سو گئی مقدر سو گئے او جڑا رب دے گھر دے اندر آ کے اللہ کلو رحمت نہ منگ سکے اللہ دی قسم او بندہ انا ہے نا او بندہ جناب پاویں کاراں چلائی جاوے پراڈو چلائی جاوے او بندہ انا ہے او جنوں قرآن دیاں ایتاں سمجھ نہیں ہوندیاں او دے تو بڑا انا کیڑا ہو سکتا ہے آؤ ذرا اللہ دے قرآن تے غور کر دے جانا اللہ رب العالمین نے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي او میرے ابھیرا نوجوانا او سن والے او میرے بھائیو ذرا غور کر دے جانا اینا قرآن دیاں ایتاں تے ذرا غور کر دا جائیں اے نہ ہووے قیامت دا روز ہووے اج دنیا تے تینوں تے مینوں اینک نہیں لگی پر جدوں قبر دے اندر سانو اٹھایا جائے تے سانو جناب نظر نہ آوے اللہ دی اگے دعا کریا کر اللہ ایسیاں بندیاں تو محفوظ فرما لے اللہ دا قرآن فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى اللہ رب العالمین نے فرمایا اور ہاں جو میری یاد سے رو گردانی کرے گا اس کی زندگی تنگی میں رہے گی اور ہم اسے بروز قیامت جدو قیامت والا روز ہوئے گا آدھرا غور کردہ جا اللہ رب العالمین نے فرمایا جننے بھی اسی بیٹھے ہیں ہر بندہ کہندہ ہے اسی بڑے پریشان ہیں ساڑھا کچھ بندہ نہیں میری اولاد نہ فرمان ہو گئی میں کاروبار شروع کیتا کاٹا پہ گیا اللہ دے قرآن تے عمل کر چلے انا نہ گو قرآن دیاں ایتاں پڑھ وہ تم تے انا ہے اگر دنیا تے بھی تنگ دستے تے تیرے تو وڈا انا کیڑا ہے اللہ فرماؤندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي جدو بندہ اللہ دے ذکر تو غافل ہو جاندہ ہے جدو جمعے دی نماز تو دور چلا جاندہ ہے جدو فجر تو دور چلا جاندہ ہے او خدا را مسلمانہ اپنے آپ نو جگا اپنے ایمان نو جگا جناب والا بیبیاں بھی ستیاں نے گھر دے اندر ایسی پیا چل جائے جناب باپ بھی ستا ہے بیٹی بھی ستی ہے ادھر مزان ہوں دی حیال الفلاح حیال الفلاح حیال الصلاح حیال الصلاح جدو حیال الفلاح دی صدا ہوں دی ہے نا
اے جدو جمعے دی صدا آتی ہے نا اللہ تینوں پکار کے کہندے نے او میرے بندیا او سدھو پورے دے اندر رہن والے او تو ستا ہے اپنے مقدر نہ ثواب ہے اگر تو کامیابی چاہنا ہے اگر تو فلاح چاہنا ہے اگر دنیا دیاں تنگیاں مکونا چاہنا ہے تے جدو حی علی الفلاح دی آواز آوے پاویں فجر دی ہوے پاویں جمعے دی ہوے سارا کچھ چھڑ دے اپنا بستر چھڑ دے اپنا اے سی چھڑ دے اپنا کولر چھڑ دے رب دی بارگاہ جا جا اللہ تیری قبر کے سی چلا چھڑے گا او میرے ویراج کمرے دی اندر بتی چلی جائے اے سی بند ہو جائے کولر بند ہو جائے بندہ اٹھ کے دوسرے کمرے چ چلا جاندا ہے مگر وَإِلَى الْقُبُورُ بُعْثِرَتْ او ذرا غور کرنا جدو دنیا تو جائیں گا جدو جناب قبر دے اندر جائیں گا او جی دے اندر کھڑکی بھی کوئی نہیں او جی دے اندر دروازہ بھی کوئی نہیں او جیڑا کمرہ تو چھڑ بھی نہیں ہو سکدا او جیڑے کمرے جو کمرہ تبدیل نہیں کر سکدا خدا را دنیا تے ایسی لبے نہ لبے خدا را دنیا تے گرمیاں برداشت کر لے زور ویلے مسجد دی اندر گرمی چاہیں گا جمعے دی جماعت گرمی دی اندر پڑھن آئیں گا اللہ دی قسم دنیا تو چلا جائیں گا اللہ تیری قبر دے اندر اے سی چلا دے گا اللہ جدو کل نو قیامت دا روز ہوئے گا جدو جناب قبر چو نکلیں گا اللہ تیری نظر نو بہتر فرمائے گا مگر میں قرآن دیا جدو پڑھی میرا دل کمبیا کہ میرے ویرا اے بھی معاملہ بننا ہے نا جڑا بندہ جمعے دی اذان سن کے اپنی دکان نو کھلیاں رکھ دائے اپنا جناب کیبل دے اگے بیٹھا ہے اپنے کاروبار نو پیا ویندا ہے اللہ فرماوندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا اللہ فرماوندے نے میں انہاں بندیاں دے اوتے زندگی تنگ کر دیاں گا انج کہہ لو کہ اللہ فرماوندے نے آٹا مہنگا ہو جائے گا پٹرول مہنگا ہو جائے گا دکان دی اشیاء مہنگیاں ہو جان گیاں اللہ فرماوندے نے جیڑا میرے ذکر تو منہ موڑے گا میں رب دے تو منہ موڑ لواں گا میں رب دے تے دنیا نو تنگ کر دیاں گا خدا را اگر دنیا تے فلاح و کامیابی چاہندے ہو آؤ میرے او ویرو اللہ نال صلح کر لو اج دے جمعے دے اندر ارادہ کر لے اللہ سونے اج اگر اسی جمعے چ لیٹ آئے ہاں اللہ اگلے جمعے 12:30 بجے مسجد دے اندر آ جاواں گے کرو اللہ نال وعدہ اللہ آج اگر اسی لیٹ ہوئے ہیں اللہ سانو معاف فرما دے اگلے جمعے اللہ سونے دوسری اذان تو پہلے انشاءاللہ مسجد دے اندر آواں گے اور ایک گل ذہن چ رکھ لو جیڑا بندہ اس قرآن دیاں ایتاں نو سن کے عمل نہیں کردا او بندہ انا جے تانوں میں دسن ڈیا تے مینوں تسی دسن ڈے جے تے جنوں اینا کچھ ویکھن تو بعد قرآن دیاں ایتاں نظر نہیں نہ ہوندیاں ترجمے دا پتہ نہیں لگدا قرآن دے مفہوم دا سمجھ نہیں ہوندی او بندہ دنیا دا بدبخت اور انا بندہ جی یہ رب کہہ رہا کون کہہ رہا آؤ اللہ نال وعدہ کر لئیے اللہ آئندہ اسی انشاءاللہ العزیز جتھے بھی جمعہ پڑھیے خطیب دے منبر تو چڑھن تو پہلے انشاءاللہ مسجد دے اندر آواں گے اللہ رب العالمین نے فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى کل قیامت دا روز ہوئے گا دنیا تو بندہ ویندا مرے گا دنیا تے بندہ جناب کاراں لاریاں بساں ریل گڈیاں چلاون والا مرے گا دنیا دے اوتے ہر چیز نظر آوندی ہوئے گی مگر اللہ رب العالمین نے فرمایا کل نو جدوں بندہ قبر چوں اٹھے گا انا اونوں نظر نہیں آوندا ہوئے گا او بندے اللہ دی بارگاہ سوال کرن گے قال رب لما حشرتنی اعمی آؤ ذرا اللہ دی بارگاہ سوال کرن گے قال ربی اللہ دی بارگاہ سوال کرن گے اللہ سونے اسی جدو دنیا تے سا اللہ سی سوئی چ دھاگا پا دیندے سا پر اللہ سونے اج نظر نہیں آوندا اللہ سونے اج اسی انے ہو گئے اللہ اج سانو نظر نہیں پیا آوندا اللہ دے کولوں معافیاں منگ لے اج تک اگر جمعے چھڈے نے اللہ کولوں رو لے اللہ دی بارگاہ چاہو گزاری کر لے اللہ دی بارگاہ چ عرض کر لے کہ یا باری تعالی اج تک جننے بھی ظلم و ستم اپنی جان تے کر لے اللہ سونیا تیری بارگاہ چونا ساڈا کام ہے تے معاف فرما دینا تیرا کام ہے اللہ فرماوندے نے قال رب لما
كنت بصيرا۔ اللہ رب العالمین نے فرمایا وہ کہے گا کہ الہی مجھے تو نے اندھا بنا کر کیوں اٹھایا، حالانکہ میں دنیا تے ویکھن والا، حالانکہ دنیا تے سوئچ تانگا پاؤن والا، حالانکہ دنیا تے کاراں چلاؤن والا، اللہ اج انیا کیوں کر دیتا ہی؟ اللہ فرماؤں گے قال کذالک اتتک آیاتنا۔ او مسلمانہ غیرت دی آنکھاں کول ساری رات اج دا نوجوان فیس بک دے گزار دینا ہے۔ او ایک بک اللہ نے بھی تیرے تے نازل کیتی ہے نا، جڑی بک دے اتے عمل کرنا تیرے تے میرے لیے فرض ہے نا۔ او جدو بندے سوال کرنگے تے میرا رب العالمین فرمائے گا قال کذالک اتتک آیاتنا فنسیتھا وکذالک اليوم تنسیٰ۔ اللہ رب العالمین دا پیغام سن لائے، اس پیغام تو بعد سچی توبہ کر لے۔ اللہ سونے سانو نہ انیا چ شمار نہ کری، اللہ سانو نہ انیا جی شمار نہ کری، اللہ سانو انیا کر کے نہ اٹھائی۔ اللہ سی تیرا دیدار بھی کرنا ہے، اگر اللہ سی انے ہو گئے اللہ سی اپنے محبوب پیغمبر نو کیویں ویکھاں گے، اللہ سی ابو بکر و عمر نو کیویں ویکھاں گے۔ اج میرے ویرا اللہ دے نال رابطہ کر لائے، اللہ دے نال صلح کر لائے۔ اللہ سونے اج تو بعد جمعہ چھڈنا، سارے بولو میرے ویرا اج اللہ نال وعدہ کر لے، اج تو بعد جمعہ چھڈنا، اج تو بعد جمعے دی اندر لیٹ ہونا۔ او نوجوان اپنی جوانی دا بیڑا غرق نہ کریا کر۔ تو جناب ادھروں جناب موبائل تے لگائیں، اس بات دا انتظار کر دیں جدوں مولوی مسلے تے جائے گا پھر مسیح تے جاواں گا۔ اے جڑے موبائل دی اندر تو میسج پیا لکھ دیں، دنیا تے لکھدا مرے گا، اگے نظر نہیں آئے گا۔ اللہ دا آخری پیغام اللہ رب العالمین نے فرمایا قال کذالک اتتک آیاتنا فنسیتھا وکذالک اليوم تنسیٰ۔ جواب ملے گا کہ اسی طرح ہونا چاہیے تھا، جو میری آئی ہوئی آیتوں کو بھول گیا تو آج بھی تو بھی بلا دیا جاتا ہے۔ اللہ فرماؤندے نے تو دنیا تے میریاں آیتاں نو بلا دیتا، میں رب نے تینوں بلا چھڑیا۔ دعا کرو اللہ سونیا اسی تا تینوں بھول سکدے ہاں ربا، جے تو بھولیا تے اسی کسے درد دے۔ اللہ دے کولو ہر ویلے دعا کریا کر کہ اللہ سونیا سانو معاف فرما دے۔ اور میرا اللہ کڈا رحیم و کریم، بڑا پرانا شعر کہ ایک گناہ ہوئے میرا ماں پیو ویکھے تے دیوے سے نکالا، تے لکھ گناہ ہوئے میرا اللہ ویکھے تے پردے پاون والا۔ فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اللہ رب العالمین دی بارگاہ چ دعا گو ہاں کہ میرا رب حقیقی سانو سبنا نو نماز جمعہ دے اندر وقت دے نال آؤن دی توفیق عطا فرمائے۔ ہن میرا خیال ہے